ہند کو اسلامی و دینی چینل ہوتا تو سماستے ایک مرتبہ پھر حاضر تھے انتہائی توجہ غور نارے سن لیتے مسئلہ سمجھے رہا آج دا مسئلہ استے اس معاشرے بچے اکثر اور بیشتر پیش ہیں دا بہت سارے لوگ آدھے یار اے مڑی فلاں عورت مڑی منہ بولی پین تھی فلاں عورت مڑی منہ بولی تی تھی تے آیا اے جنہ کسی آدھے جی اے مڑی پین تھی اے مڑی تی تھی آہنوں دی وجہ تو تی یا پین آہنوں دی وجہ تو اس نالے بعض لوگ نکاح نہ کر دے اے مڑی تی تھی یا اے مڑی پین تھی آیا شرعن کسا کا تی یا پین آہنوں دی وجہ تو اس نالے نکاح کرنا ناجائز ہو گیا کسا کا پین یا تی آہنوں دی وجہ تو اس نالے شرعن نکاح ناجائز ہو گیا تو مسئلہ اچھی طرح یاد رکھیں کسا کا تسی تی آہ دے تستی تی تھی نے کسا کا تسی پین آہ دے تستی پین تھی نے اس نالے تستا نکاح جائز تھے اس نالے تستا نکاح جائز تھے وہ تساں واسطے نامحرم تھی اس واسطے تساں واسطے نکاح اس نالے جائز تھے اس مسئلے کا اپنے معاشرے بچے اپنے علاقے بچے اپنے ارد گرد لوگوں بچے شیئر کرے تاکہ لوگوں کا یہ مسئلہ سمجھے السلام علیکم